صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ نبی دے در دی گدائی کر دے، امیر ویکھے فقیر ویکھے، نبی دے در دی گدائی کر دے، امیر ویکھے فقیر ویکھے، نبی دے صدقے کرم رب دے، زمانے بر تے اخیر ویکھے، نبی دے صدقے کرم رب دے، زمانے بر تے اخیر ویکھے، علی تے زہرا دی حشر دی کر روے گی اولاد سب تو افضل، علی تے زہرا دی حشر دی کر روے گی اولاد سب تو افضل، جنہاں دے جنتاں جو آمن جوڑے، جنہاں دے جنتاں جو آمن جوڑے، او پاک شابر شبیر ویکھے، جنہاں دے جنتاں جو آمن جوڑے، او پاک شابر شبیر ویکھے، نبی دے در دی گدائی کر دے، امیر ویکھے فقیر ویکھے، جے ہووے سید سخی نہ ہووے، اے میں نہیں مننا کدی بھی یارو، جے ہووے سید سخی نہ ہووے، اے میں نہیں مننا کدی بھی یارو، میں پنجاں باراں دے منگدیاں تے، میں پنجاں باراں دے منگدیاں تے، کرم اینے کبیر ویکھے، میں پنجاں باراں دے منگدیاں تے، کرم اینے کبیر ویکھے، نبی دے در دی گدائی کر دے، امیر ویکھے فقیر ویکھے، جنہیں جو منگیا اے ملیا ہے پاک عمران دے بوے تو، جنہیں جو منگیا اے ملیا ہے پاک عمران دے بوے تو، دیکھا سے پوچھے یا بنا ہی بر دے، دیکھا سے پوچھے یا بنا ہی بر دے، میں پاک زینب دے ویر ویکھے، تے کا سے پوچھے
بنا ہی بر دے میں پاک زینب دے ویر ویکھے نبی دے در دی گدائی کر دے امیر ویکھے فقیر ویکھے میں او نینا تو جاوا صدقے جنہاں نے پاکاں دے جلوے پائے میں او نینا تو جاوا صدقے جنہاں نے پاکاں دے جلوے پائے عباس غازی دی حب دے اندر عباس غازی دی حب دے اندر میں جنہ کیاں چنیر ویکھے عباس غازی دی حب دے اندر میں جنہ اکھیاں چنیر ویکھے نبی دے در دی گدائی کر دے امیر ویکھے فقیر ویکھے بلال ابو ذر اویس کمبر علی دے سلیمان وی نے نوکر بلال ابو ذر اویس کمبر علی دے سلیمان وی نے نوکر یمن دی شاہی نو چھڑ کے فیضا یمن دی شاہی نو چھڑ کے فیضا ویمن دی پاکاں نو پیر ویکھے یمن دی شاہی نو چھڑ کے فیضا ویمن دی پاکاں نو پیر ویکھے نبی دے در دی گدائی کر دے امیر ویکھے فقیر ویکھے نبی دے در دی گدائی کر دے امیر ویکھے فقیر ویکھے